ہے قیدی دے بھرا مار دیتے پتر مار دیتے اس دے 8 چاچے مار دیتے حسین دیا بابا تے جڑیاں بچ گئیاں انہاں دے داج لوٹ لے زیور لال اے قیدی کی بولنا ہے منبر تے آ کے لیکن سید سجاد حق حق تے باطل باطل کر دیتا او میں صدقے ہو جاواں ہل مچ گئی عزادارو ایک ہور نبی نہ پوچھدا ودا پیا دن سنے جڑے قیدی ہیں او معجز نما ہیں او سنے ہیں وہ ایسی لجپالی پہ کر دیں اکھاں پہ دیں ایک شامی نو آدھا ہے میری بینائی مک گئی ہے ہو سکتا ہے میں آئی دے دیں کر رولدہ آیا ہوں جدوں ماں تے پتر میرے سامنے گزرن نا راش ڈھیرے میری کانڈ تے ہاتھ رکھی میں گدا کرے سامتا میری کٹی پوے آدھا میں بڑے تھکے لگے بازارے مگر میں قدنو نہیں چھوڑیا آدھا یکدم کسے میری کانڈ تے ہاتھ رکھیا نبینا جلدی سوال کر او بی بی زخمی ڈھیرے سوال یاد ہے کوئی ہے جیڑا علی دے نات دے میرا مولا انہاں دے دکھ در دور کروے رو رومانا لے علی دا نام آیا بازارے چھ زخمی زینب دے قدم روک گئے بی بی آدھی سجاد ارمان آج مدینہ ہوئے واہ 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 بی بی آدھی ارمان میرے مان مک گئے بی بی آدھی سوالی نو آکھ جتھوں قدم چاواں خیرات چندہ سوالی یاد ہے کوئی ایڈی لجپال بی بیا میں جیدے ہاتھ مرے نا کو خیرات ہو جانے ماتم جملے تے ہولے ہولے روندائے تے رو کے آدھے اللہ شاءاللہ علی دے وہڑے نو خیر واہ واہ مرحبا شرما کے نا زندگی دا کوئی پتہ نہیں نوکران آوازاں دینج لگ دے اندی سخاوت دا مزاج علی نال رل دے آدھائی ارمان جلی ہویا میں علی تو اکھا مانگ لواہا بی بی آدھی شام آلیو کہ یاد کرے سو کسے شریف دی بھین بازار آیا ماتم دا پرسا بی بی آدھی او خیرات اپنیاں اکھاں تلا میری ماتمی نال گالے جی میں اکھاں تلائی دنیا روشن ہوئی سوالی موت پتیا شامی آدن شکر کر روندہ کیوں ہے آدھے ارمانے جائے اکھاں دیتیاں او بہے کے ڈر بیئے آوازاں دا جنو تخت بہاونا ہے رسیاں پاک بازار سینے تے ہاتھ مار کے آکھائے لی دی بھی تیرا مقدر نوکران آوازاں دے ارمان جیڑی ایتے کرم پہ کر دیئے اندے سار تے چادر کوئی نہیں تکمیل ازاکان ایک بند پڑی جاما شیعہ سنیوں وین ود گئے سجاد رات ودھی سیدہ دے خیرات چاہ میں دعا کرے نا اکھا مل گئیاں نہیں بازار چھوڑ ہاتھ بان کے آدھے کیو جیا امیریں اکھا دینا وے کھرنے دیتا سیدہ دے جواب دے اکھا کہندہ صدقہ ملیا نہیں آدھے بسم اللہ شاہ نجف امیر المومنین علی دا صدقہ شیعہ علی دا نام آیا سجاد اکھا تے ہاتھ راکے آدھے منہ پر کر بازار چزائدہ آئیو آئی ہوئیے ہائے گھن نو بھر جا یا لال سیدہ دہن گال وچ رسیاں مرحبا مرحبا نوکرا میں لکھوری آکھا گگالیے سید بیٹھو یسرا بھرا بابا جی سیدو سیدادے تشریف فرماؤ توان مکان دینا جوانا دا کم میں جنگ لڑنا شہید ہو جانا یا غازی بڑھ وجنا اکبر مار لیا نے محمد شکلا سی سہ جاویے ہاں قاسم تے گھوڑے بھجا لینے اسی چوپ کر جاویا بھاویں اصغر علیہ اسی چوپ کر جاویا بھاویں نازاں دے پلے شبیر نو 9 حصیاں چو تقسیم کیتا ہکو گالے جڑی سن گھر نہیں بار دین دی نہ جوڑ بازار
رتے زینب دا ہائے سینے تے ہاتھ مار بے واس بازا رچی آ گئی اگو شام دیاں وسدیاں اللہ انہا وارثہ دے ناصیران دے وارث دے ظہور اچ مولا تازی